الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني عملا رب زدني علما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن صلاتي ونسكي
ومحياي ومماتي لله رب العالمين. تمام قسم دی حمد و ثنا کبریائی بڑائی اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات پاک واسطے، اور ان گنت لا تعداد بے حد و حساب بے شمار درود و سلام امام کائنات، امام الاولین والمرسلین، امام المجاہدین، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے۔ صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ ذوالجلال والاکرام قرآن مجید دے اندر اعلان فرماندے نے، قل ان صلاتی، اے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اعلان فرما دیو، ان صلاتی، بے شک میری نماز، و نسکی، اور میری قربانی، و محیایا، میری زندگی، و مماتی، اور میری موت، للہ رب العالمین، واسطے اس ذات دے جڑی تمام جہانہ دا رب خالق اور مالک ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے اس دنیا دا جتنا بھی نظام بنایا ہے، ایام دی گردش، ماہ و سال دا گزرنا، انہاں چوں جس طرح سارے انسان ایک جیسے نہیں، تقوی دی بنیاد تے رب العالمین نے انسان نو ایک دوسرے تے فضیلت اور عظمت عطا فرمائی ہے۔ راتاں چوں کئی راتاں ایسیاں نے کہ جنہاں نو باقی عام راتاں تے رب العالمین نے فضیلت بخشی ہے، اور دناں چوں کچھ دن ایسے بھی نے کہ جنہاں نو مالک کائنات نے باقی عام دناں تے فضیلت عطا فرمائی ہے۔ اسی طرح مہینیاں چوں کچھ مہینے ایسے بھی نے کہ جنہاں نو باقی مہینیاں تے فضیلت بخشی ہے۔ ہن انہاں چوں سال دے 12 مہینیاں چوں اے مہینہ جس نو ذوالحج دا مہینہ کیا جاندا ہے، عرف عام دے اندر حج والا مہینہ، جس دے اندر خوش نصیب اور خوش بخت لوگ کعبۃ اللہ دی زیارت کردے نے، مینا جاندے نے، مینا تو پھر عرفات پہنچدے نے، عرفات دی حاضری دے کے پھر مزدلفہ آندے نے، مزدلفہ تو بعد پھر واپس مینا، اور مینا تو مکہ مکرمہ آندے نے۔ انہاں دے اندروں اس مہینے دے جڑے خصوصاً ابتدائی ایام نے نا، ان دناں نو بھی اللہ رب العالمین نے بڑی شان، مقام اور مرتبہ عطا فرمایا ہے۔ یہی وہ دن نے نا جنہ دے اندر حج کیتا جاندا ہے، اور قرآن پاک دے اندر خالق کائنات نے کئی ایسے مقام نے جتھے رب العالمین نے خود آپ قسماں اٹھائیاں نے، کیتے زمانے دی قسم،
کتے ستاریاں دی قسم، کتے مکہ شہر دی قسم. یعنی کسی بھی چیز دی اہمیت جتلانا او دے تو پہلا رب العالمین قسم اٹھا لیندے نے. حالاں رب دی ذات ایسی ہے کہ او بغیر قسموں بھی گل کرن تے منی جاندی ہے، اور اگر بندہ نہ منے تے دائرہ اسلام تو خارج ہو جاندا ہے. او دی گل تے بغیر قسموں بھی منی جاندی ہے. اس واسطے رب العالمین جگہ جگہ تے قسمہ اٹھا کے بات فرماندے نے. تو اے مبارک مہینہ اور اے دے ابتدائی ایام اور قربانی میری اج دی انشاءاللہ الرحمن گفتگو دا جڑا خلاصہ ہے نا، عشرہ ذوالحج یعنی اس عشرے دے جڑے ابتدائی ایام نے، عشرہ ذوالحج اور قربانی دے حوالے نال میں اپنی گفتگو قرآن و سنت دی روشنی دے اندر انشاءاللہ العزیز تساں احباب دے سامنے گوشگوار کرن دی کوشش کراں گا. آؤ ذرا اللہ دے قرآن دے الفاظ تے غور فرمانا. جس طرح میں پہلا بھی عرض کیتا ہے نا کہ رب العالمین نے قرآن پاک دے کئی ایسے مقام نے کہ جتھے رب العالمین نے بذات خود قسمہ اٹھائیاں نے. انج سمجھو کہ ایک موقع تے نا رب العالمین قسم اٹھا رہے ہیں. اللہ ذوالجلال فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والضحیٰ واللیل اذا سجا. محبوبہ سونیا والضحیٰ، محبوبہ سونیا مینوں مال کے کائنات نو صبح دے ویلے دی قسم ہے. محبوبہ سونیا والضحیٰ مینوں چاشت دے ویلے دی قسم ہے. والضحیٰ مینوں دن دے اجالے دی قسم ہے. واللیل اذا سجا، محبوبہ سونیا مینوں رات دے چھا جان دی بھی قسم ہے. اوے فیصلہ آبادیو اے جتھے رب العالمین نے چڑھ دے دن دے نال سورج دی قسم اٹھائی ہے، نال رات سورج غروب ہون دی بھی قسم اٹھا لئی ہے. اے دوسری جگہ تے نا رب العالمین نے چار قسمہ کٹھیاں اٹھائیاں نے. اللہ ذوالجلال فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین. محبوبہ سونیا مینوں تین دی قسم ہے، مینوں زیتون دی قسم ہے، مینوں طور سینا دی قسم ہے. محبوبہ سونیا مینوں تیرے شہر مکہ معظمہ دی قسم ہے. ایتھے نال رب العالمین نے اس مقام تے قسم اٹھائی ہے نا. اللہ ذوالجلال فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والفجر وليال عشر والشفع والوتر واللیل اذا یسر هل فی ذلک قسم لذی حجر الم تر کیف فعل ربک بعاد. محبوبہ سونیا مینوں فجر دے ویلے دی قسم ہے. ایتھے انہاں مفسرین نے کہا ہے کہ فجر تو مراد جڑا ہے نا عام دنہ دی فجر ہے، یعنی دن چڑھدا ہے رات ختم ہوندی ہے، اگوں نواں دن چڑھدا ہے تے ہر دن دی فجر ہوندی ہے نا، تے اے او فجر دی قسم رب العالمین نے اٹھائی ہے. لیکن بعض مفسرین نے کہا ہے کہ اسلامی سال دا جتھوں آغاز ہوندا ہے نا یکم محرم الحرام تو اسلامی سال دا آغاز ہوندا ہے. تہاڈے
انگریزی سال جڑے نے 1 جنوری تو نویں سال دا آغاز ہوندا ہے، لیکن جڑے عربی مہینے نے عربی مہینیاں دا جڑا آغاز نویں سال دا آغاز ہوندا ہے نا 1 محرم الحرام تو ہوندا ہے، لیکن جڑے اے تہاڈے انگریزی سال نے انہاں دا 1 جنوری تو آغاز ہوندا ہے نا، تے 1 جنوری جدوں بھی آندا ہے پورے ملک پاکستان دے اندر طوفان بدتمیزی پاپا کیتی جاندی ہے، اللہ دیاں حداں نوں توڑیا جاندا ہے اور او دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں احکامات دا مذاق اڑایا جاندا ہے، باقاعدہ ہوٹل بک کروائے جاندے نے، انہاں ہوٹلاں دے اندر شراب و شباب دیاں محفلاں پاپا کیتیاں جاندیاں نے، اور اے کی ہے جی اے نویں سال دی آمد دی خوشی ہے، انا للہ و انا الیہ راجعون، بے حیائی تے بغیرتی دے اڈے کھولے جاندے نے اور شریعت اسلامی دا دیاں دھجیاں اڑا دتیاں جاندیاں نے۔ اے ویکھو نا میرے بھائی اور میرے برادر، میری گل کرن دا مقصد اے وے، میں زیادہ تفصیل دے اندر نہیں جانا چاہتا۔ 1 محرم الحرام تو جیڑی پہلی فجر ہے نا اسلامی سال دا جتھوں آغاز ہوندا ہے، بعض مفسرین نے کیا ہے کہ اللہ رب العالمین نے اس فجر دی قسم اٹھائی ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے والفجر ولیال عشر، محبوبہ سونیا مینوں فجر دی قسم ہے۔ اللہ کو اکبر، اللہ اے تے ہن ساڈی بد قسمتی ہے نا، اسی انہاں دیناں نوں بھی اس انداز نال گزارنا شروع کر دیتا ہے کہ جو ہی محرم شروع ہوندا ہے اوویں پٹا پٹی بھی نال ہی شروع ہو جاندی ہے، جو ہی محرم شروع ہوندا ہے اوویں ماتم بھی نال شروع ہو جاندا ہے، لیکن رب العالمین اپنے قرآن دے اندر اعلان فرما رہے نے، اللہ ذوالجلال فرماندے نے والفجر، محبوبہ سونیا مینوں فجر دے ویلے دی قسم ہے، ولیال عشر، محبوبہ سونیا مینوں انہاں 10 راتاں دی وی قسم ہے۔ اللہ اکبر، اللہ مفسرین نے کیا جیڑیاں 10 راتاں دی قسم رب العالمین نے اٹھائی ہے نا، اے جیڑے 10 دن گزر رہے نا، یعنی 1 ذوالحج تو لے کے تے 10 ذوالحج تک دے جیڑے ایام نے نا، انہاں 10 دناں دی رب العالمین نے آپ قسم اٹھا لئی ہے۔ اللہ اکبر، اللہ، اور اے دن انہیں افضل اور قیمتی دن ہے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا علیہ السلام فرماندے نے کہ انہاں دناں دے اندر بندہ جنی زیادہ اللہ دی عبادت کردا ہے، اللہ اُنّا ہی زیادہ اس بندے نو اجر عطا فرماندے نے، اور انہاں دناں دی فضیلت اے وے کہ انہاں دناں دے اندر جیڑا بندہ عبادت کردا ہے نا، اللہ دیاں حمداں بیان کردا ہے، او دیاں ثناواں بیان کردا ہے، او دیاں کبریائیاں بیان کردا ہے، او دیاں بڑائیاں بیان کردا ہے۔ عام دناں دی عبادت انہاں دناں دی عبادت دے اجر نو نہیں پہنچ سکدی۔ اللہ کو اکبر، اللہ فیصلہ آبادیوں، اے اللہ دے نبی علیہ السلام دے فرمان تے غور فرمایا جے، اللہ آقا علیہ السلام فرماندے نے کہ اللہ نو انہاں 10 دناں دی عبادت انی پسند ہوندی ہے، انی چنگی لگدی ہے نا کہ عام دناں دی عبادت ان اللہ نو پسند نہیں ہوندی، عام دناں دی عبادت اللہ نو اچھی نہیں لگدی۔ سیدنا حضرت عبداللہ بن عمر، سارے کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ، چلدیاں پھیردیاں اللہ دی تکبیرات پڑھیا کر دے، تکبیرات دا ورد کریا کر دے، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، واللہ اکبر، اللہ اکبر وللہ الحمد۔ خصوصاً جدو 9 ذوالحج تو لے کے نا 9، 10، 11، 12، 13 اے 5 دن جیڑے نے نا مسلسل تکبیرات پڑھ دیا رہنا چاہیے اور مسلسل اللہ دی کبریائی بیان کر دیا رہنا چاہیے۔ کیوں؟ 9 ذوالحج جڑا ہے چونکہ عرفہ دا دن بندا ہے،
اس دن تو لے کے چلدیاں پھردیاں اگر دکان تے بیٹھا ہے تد بھی، گھر دے اندر بیٹھا ہے تد بھی، بازار دے اندر جا رہا ہے تد بھی، اگر کتے سفر دے اندر جا رہا ہے تد بھی تکبیرات پڑھ دیا رہنا چاہیے، اور خصوصاً جدو نماز عید واسطے ہونا ہے ادو بھی تکبیرات پڑھ دیا ہونا ہے، اور جدو واپس جانا ہے ادو بھی تکبیرات پڑھ دیا جانا ہے، بجائے اس دے کہ گفتگو کیتی جائے، بجائے اس دے کہ ایک دوسرے دے نال گلاں کیتیاں جان، اللہ دیاں حمداں او دیاں ثناواں اور کبریائیاں اور بڑائیاں دے نغمے الاپنے نے۔ اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر واللہ اکبر وللہ الحمد۔ اللہ اکبر اللہ اللہ جگہ دے پیر علیہ السلام تے پھر جڑا بندہ ترمذی شریف دے حدیث ہے آقا فرماندے نے جڑا بندہ روزے رکھنا چاہے عشرہ ذوالحج اور قربانی دے حوالے نا میرا موضوع عشرہ ذوالحج کہ اس عشرہ جڑے 10 دن گزر رہے نے نا یکم ذوالحج تو لے کے تے 10 ذوالحج تک دے جڑے دن نے انہاں دی فضیلت آقا علیہ السلام نے کی بیان کیتی ہے۔ اللہ اکبر اللہ اللہ آقا علیہ السلام فرماندے نے جڑا بندہ روزے رکھنا چاہے اور روزے 10 دنوں دے 10 ہی رکھ سکتا ہے، اور جڑا بندہ 10 دے 10 روزے رکھے گا آقا فرماندے نے اللہ اس بندے نو ایک روزے دے بدلے ایک سال دے روزیاں دا اجر عطا فرما دیندے۔ اللہ اکبر اللہ اللہ جگہ دے پیر علیہ السلام فرماندے نے کہ جڑا بندہ ایک سال دے جڑا بندہ 10 روزے رکھے گا عشرہ ذوالحج دے ایک روزے دے بدلے اللہ ذوالجلال اس بندے نو ایک سال دے روزیاں دا اجر عطا فرما دیں گے۔ تے خصوصاً 9 ذوالحج دے روزے دا آقا علیہ السلام نے فرمایا، اور ایک گل تھے نا نوٹ کر کے لے جانا کہ جڑا بندہ حج کرن واسطے گیا ہے نا 9 ذوالحج نو تے او تے میدان عرفات دے اندر ہوئے گا تے اوتھے اندے واسطے روزہ رکھنا جائز نہیں، ایتھے ہوئے تے ایتھے روزہ رکھے۔ تے جڑا بندہ 9 ذوالحج دا روزہ رکھ دے آقا علیہ السلام فرماندے نے کہ اللہ اس بندے دے 1 سال پہلاں دے تے 1 سال بعد آن والے اللہ اس انہاں 2 سالاں دے گناہاں تو چھٹکارا عطا فرما دیندے نے۔ چونکہ ایک روزہ رکھنا مناسب نہیں، بندے نو چاہیے کہ 8 ذوالحج تے 9 ذوالحج اینا 2 دنہ دے روزے رکھے۔ جیڑا بندہ 2 روزے رکھے گا اللہ ذوالجلال اس بندے نو 2 سالاں دے گناہاں تو چھٹکارا عطا فرما دیں گے۔ این ذوالحج دے دن اینا دنہ دے اندر زیادہ تو زیادہ اپنے اللہ دی عبادت کرنی چاہیے، اینا دنہ دے اندر زیادہ تو زیادہ اپنے اللہ دے نال تعلق مضبوط کرنا چاہیے، اینا دنہ دے اندر زیادہ تو زیادہ اللہ دیاں کبریائی بیان کرنی چاہیے، او دی بڑائی دے نغمے الاپنے چاہیے نا۔ اللہ اکبر اللہ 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 آقا علیہ السلام اپنے صحابیاں دے درمیان تشریف فرما جگہ دے پیر علیہ السلام فرماندے نے او میرے صحابیو عشرہ ذوالحج دے حوالے دے نال سب تو اہم بات نوٹ کر کے لے جایا جے۔ آقا فرماندے نے میرے صحابیو جیڑا بندہ اس دنہ دے اندر اللہ دی عبادت کردا ہے، اللہ دی کبریائی بیان کردا ہے، اللہ دیاں بڑائیاں بیان کردا ہے، عام دنہ دے اندر ایدا اجر عام دنہ دی عبادت اس دنہ دی عبادت دے اجر نو نہیں پہنچ سکدی۔ تے صحابی عرض کردا ہے سونےو کوئی بندہ اگر جہاد دے اللہ دے رستے جہاد کرے تد بھی؟ آقا فرماندے نے ہاں ہاں جیڑا بندہ اللہ دے رستے دے اندر جہاد کردا ہے او بندہ بھی اس اجر نو نہیں پہنچ سکدا، او بندہ بھی انہاں دنہ دے ثواب نو نہیں پہنچ سکدا۔ ہاں البتہ او بندہ
اللہ دے رستے دے اندر جہاد واسطے نکل گیا ہے اور اللہ دے رستے دے اندر اپنی جان بھی لٹا آیا ہے اپنا مال بھی لٹا آیا ہے او دے گھر دے اندر نہ او دی جان واپس آئی ہے اور نہ ہی او دا مال واپس آیا ہے اے بندہ تے انہاں دناں دے ثواب تو افضل ہو سکدا ہے اس تو علاوہ کوئی ایسی نیکی نہیں جیڑی نیکی انہاں دناں تو زیادہ افضل ہو سکے این عشرہ ذوالحج دے ایام این ذوالحج دے دن انہاں دناں دے اندر میں تے کیا کرنا وا انہاں دناں دے اندر زیادہ تو زیادہ اللہ دیاں عبادتاں کرنیاں چاہیدیاں نے اللہ دیاں حمداں بیان کرنیاں چاہیدیاں نے اور مسلسل تکبیرات پڑھدیاں رہنا چاہیدا ہے چلدا پیا تاں وی تکبیرات پڑھدا رہے اگر جا رہا ہے تاں وی تکبیرات پڑھے اور اس عشرے دا آخری دن اس عشرے دا آخری دن جس نو 10 ذوالحج کیا جاندا ہے اس عشرے دا آخری دن جدوں اسی اپنے اللہ دے سامنے اپنے جانوراں دے گردناں تے چھری چلا کے اللہ دا قرب حاصل کردے ہاں قربانی کر کے اللہ دا قرب حاصل کردے ہاں ایک بندہ ہے وہ اللہ دے رستے پیسہ دے کے قرب حاصل کرن دی کوشش کردا دوسرا بندہ اللہ دے رستے دے اندر اپنی اولاد وقف کر کے اللہ دا قرب حاصل کرن دی کوشش کردا ہے اور ایک بندہ اللہ دے رستے دے اندر صدقہ کر کے اللہ دا قرب حاصل کردا ہے اور بندہ اللہ دے رستے دے اندر خیرات کر کے اللہ دا قرب حاصل کردا ہے اور 10 ذوالحج او دن نے جس نو عید الاضحیٰ کیا جاندا ہے یعنی بکرا عید کیا جاندا ہے مسلمان اپنے جانوراں دی گردناں تے انج چھری چلا کے تے اللہ دا قرب حاصل کردے نے ہن ایتھے کئی چیزاں ایسیاں نے جیڑیاں سمجھن والیاں نے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ جیڑا بندہ قربانی کرن دا ارادہ رکھدا ہے وہ سمجھدا کہ میں نا قربانی کرنی ہے میں اللہ دے رستے دے اندر اپنا جانور قربان کرنا ہے تے کئی چیزاں انہاں ذہن دے اندر رکھ لو اے بھی گل ہن نال نال سمجھ کے لے جاؤ کہ اگر ایک گھر دے اندر باپ ہے اور او دے 2 3 4 5 بیٹے نے 2 3 بیٹیاں نے اور ایک بیوی بھی ہے اس گھر دے اندر ایک جانور ہی کافی ہے اس گھر دے اندر ایک جانور ہی کفایت کر جائے گا اے نہیں اور اے دی دوسری شکل کی بندی ہے کہ باپ الگ کاروبار کردا ہے بیٹا الگ کاروبار کردا ہے بیٹا جوان ہے اپنے گھر والا ہے ان دی شادی ہوئی ہے وہ الگ کاروبار کردا ہے لیکن جدو عید الاضحیٰ دا دن ہوندا ہے اپنے باپ دے گھر آ جاندا ہے کہ ایکو قربانی نال سر جائے گا نہیں اس طرح نہ کریا کرو یہ ہیلے بہانے نہ لبیا کرو وہ یہ ہیلے بہانے دنیا دی زندگی دے اندر چل سکدے نے لیکن اللہ دی عدالت چل سکدے بولو نہیں اللہ دے دربار دے اندر ہیلے بہانے نہیں چل سکدے ہاں باپ دی کفالت دے اندر نے بچے پاویں جننے مرضی جی نے ایکو باپ کمان والا ہے اور او دے گھر دے اندر بچے نے پاویں جوان ہو گئے نے لیکن شادیاں نہیں ہوئیاں اپنے گھر والے نہیں کاروبار الگ نہیں تے انہاں لوگاں نو اس گھر نو پوری فیملی نو ایک جانور ہی کافی ہے پوری فیملی نو ایک جانور ہی کافی ہے اللہ اکبر اللہ اللہ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ قربانی دا جانور خریدنا ہے تے پہلے چنگی طرح چیک کر لینا ہے پہلے اچھے طریقے دے نال اونوں چیک کرنا ہے نا کہ لتوں معذور نہ ہوئے اکھوں
معذور نہ ہوئے، کن نہ کٹیا ہوئے، انج بالکل لاغر تے کمزور نہ ہوئے، اکھ نہ نکلی ہوئے، ایسا جانور جیڑا بالکل بے عیب ہوئے، ایسا جانور جیڑا تہاڈے دل نو لگدا ہوئے، تانوں آپ نو پسند ہوئے، ایسا جانور اللہ دے رستے دے اندر قربان کرنا ہے نا۔ اے میں نہیں کہہ رہا بلکہ اللہ رب العالمین دا قرآن اعلان فرما رہا ہے۔ اللہ ذوالجلال فرما دے نے لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم۔ اللہ اکبر، اللہ اللہ مالک کائنات فرماندے نے، کائنات دے لوگو تسی کسے نیکی نو نہیں پہنچ سکدے، کسے خیر اور بھلائی نو نہیں پہنچ سکدے جب تک حتی تنفقوا مما تحبون، اپنے اللہ دی عدالت دے اندر، اپنے اللہ دے دربار دے اندر ایسی چیز نہ وقف کرو جیڑی تہاڈے اپنے دل نو چنگی لگدی ہے نا، تہاڈے اپنے دل نو پسند آندی ہے نا۔ ہن ویکھو نا، ایک بندہ ہے وہ جناب جیب دے وچوں نا نوٹ کٹ کے مسجد دے اندر دین لگا، صدقہ کرن لگا، خیرات کرن لگا، اللہ دے رستے دے اندر دین لگا، تے جیب دے وچوں انج نوٹ کڈدا ہے تے وچوں نا لب کے جڑا سب تو پرانا تے میلا نوٹ ہے نا وہ جھولی چ پایا سو مسجد دی۔ ہن مینوں دسو ذرا 100 دا نوٹ ہوئے، 500 دا ہوئے، 1000 دا ہوئے، اگر میلا ہے تد بھی، اگر صاف کھڑکدا دڑکدا ہے تد بھی کوئی قیمت چ فرق ہے گا؟ بولو، قیمت چ کوئی فرق نہیں، قیمت ایکو ہی ہے۔ لیکن گل کرن دا مقصد اے وے کہ اللہ دے رستے دے اندر تو او چیز دیتی ہے جیڑی تیرے دل نو چنگی نہیں لگدی۔ میلا نوٹ مسجد دے اندر پایا ہی، میلا نوٹ اللہ دے راہ دے اندر دیتا ہی، میں یہ سمجھدا ہاں ہو سکتا ہے میری تہاڈی اللہ نو یہ ادا ہی نہ پسند آوے اور اجر دے اندر فرق پہ جائے ہے۔ اگر صاف تے کھڑکدا نوٹ اللہ دے رستے دے اندر دیں گا، ہو سکتا ہے اللہ اجر دے اندر اضافہ فرما دے ہے۔ تے اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر اعلان فرمایا ہے، اللہ ذوالجلال فرما دے رہے لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون، کہ جیڑی چیز تیرے اپنے دل نو چنگی لگ دیئے، جیڑی چیز تینو آپ نو پسند ہے نا، وہی چیز اللہ دے رستے دے اندر دینی ہے، وہی چیز اللہ دے رستے دے اندر وقف کرنی ہے نا، وہی چیز اللہ دے راہ دے اوپر دینی ہے نا۔ اللہ ہن دو چیز جیڑی ہیں نا انہاں نو ذہن دے اندر رکھنا ہے۔ بندہ کہے اے بھی نہیں ہونا چاہیے کہ جی بلے بلے فلاں حاجی صاحب نے جی انے بکرے لیاندے نے، فلاں حاجی صاحب نے 5 لاکھ دی جوڑی لیاندی ہے، پورا محلہ حاجی صاحب دے گھر ٹکن دیا ہے۔ اے نہیں ہونا چاہیے کہ جی فلاں چودھری صاحب نے انے بکرے لے کے آئے نے، فلاں صوفی صاحب، فلاں مولوی صاحب، قربانی تے ہوئی نا، اے کدے واسطے لیاندے نے؟ اللہ دی رضا واسطے۔ نیت کی ہونی چاہیے، ہاں اودا جانور جنہ بہتر ہو سکے اونا اچھا کرنا چاہیے، لیکن نیت رب دی رضا ہونی چاہیے۔ اللہ دی رضا تو علاوہ نیت ہوئے گی تہاڈی قربانی ضائع ہو جائے گی، تہاڈی قیمت بھی ضائع ہو جائے گی۔ ہن ان دی دوسری تصویر کی بندی ہے، دوسری شکل یہ بندی ہے، او جی رب دا لمحہ ہی لونا ہے نا، اگر نہ کریے تے محلے والے کہن گے کہ چنگا بھلا کھاندا پیندا ہے اونترے نے قربانی نہیں کی ہے۔ اے گل نہیں ہونی چاہیے۔ سال بعد عید آندی، سال بعد موقع ملتا ہے اپنے رب دے رستے دے اندر اچھی تو اچھی قربانی دینی چاہیے۔ 50,000 60 70,000 روپیہ لا کے قربانی لے کے آیا ہے تے جی آندا ہے کہ جی ہن بال پریشان کردے نے، ہن اگر قربانی نہ کریے تے بال عید والے دن لوکاں دے منہ وال ویکھن گے،
ਹੈ ਲੋਕੀ ਗੱਲਾਂ ਕਰਨਗੇ ਚੰਗੇ ਭਲੇ ਖਾਂਦੇ ਪੀਂਦੇ ਘਰ ਤੇ ਕੁਰਬਾਨੀ ਨਹੀਂ ਕੀਤੀ ਹੈ ਇਹ ਗੱਲਾਂ ਨਹੀਂ ਹੋਣੀਆਂ ਚਾਹੀਦੀਆਂ ਉਹ ਲੋਗੋ ਆਪਣੇ ਅਕੀਦੇ ਦਰੁਸਤ ਕਰ ਲੋ ਆਪਣੀਆਂ ਨੀਅਤਾਂ ਠੀਕ ਕਰ ਲੋ ਇਹਨਾਂ ਨੀਅਤਾਂ ਦੀ ਬੁਨਿਆਦ ਤੇ ਅਮਾਲ ਅੱਲਾ ਦੀ ਅਦਾਲਤ ਦੇ ਅੰਦਰ ਕਾਬਲੇ ਕਬੂਲ ਹੋਇਆ ਕਰਦੇ ਨੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ ਗੱਲ ਉੱਥੇ ਹੀ ਆ ਗਈ ਹੈ ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇन्ना सलाती व नुसुकी व महयाय व ममाती लिल्लाहि रब्बिल आलमीन मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम फरमा दो मेरी नमाज मेरी कुर्बानी मेरी ज़िंदगी मेरी मौत अल्लाह रब्बुल इज़्ज़त वास्ते एक बंदा नमाज पढ़दा है नमाज दे अंदर रुकू करदा है इंज सजदा करदा है ना सजदे तो बाद तशहद दे अंदर बैठ के पढ़दा है अत्तहियातु लिल्लाहि वस्सलावातु वत्तय्यिबातु ਇਹਦੇ दूसरे लफ्ज़ां दे अंदर माना की होएगा अत्तहियातु लिल्लाहि वस्सलावातु लिल्लाहि वत्तय्यिबातु लिल्लाहि अल्लाह सोनिया मेरी नमाज भी तेरे वास्ते मेरा क़याम भी तेरे वास्ते मेरा रुकू भी तेरे वास्ते मेरा कूद भी तेरे वास्ते मेरा सजदा भी तेरे वास्ते ओ इत्थे सारे मसले हल हो गए ने एवें फिरदा दर बदर धक्के खांदा दर दर दियां ठोकरां खाना है ओए आ मसले के अहले हदीस दा पैगाम नोट करके ले जा मेरे पैगाम ते अपनी तवज्जो फरमा रब्बे किबरिया दी कसम है किसी दे नाल कोई लड़ाई नहीं किसी दे नाल कोई झगड़ा नहीं किसी दे नाल कोई इख्तलाफ नहीं सिर्फ अपनी सारी जिंदगी दे अंदर किसी दरबार वास्ते कोई सजदा नहीं किसी मज़ार वास्ते कोई सजदा नहीं किसी गद्दी वास्ते कोई सजदा नहीं किसी गद्दी नशीन वास्ते कोई सजदा नहीं सजदा सिर्फ है ते अर्शां वाले रब दी ज़ात वास्ते क्यों भी सजदा के रब तो अलावा किसी और नू करना जायज़ बोलो नहीं भावें सामने ज़ात वली दी होवे भावें सामने ज़ात किसी ताबी दी होए भावें सामने ज़ात किसी सहाबी दी होए और मैं ते क्या करना भावें सामने ज़ात मुहम्मद मुस्तफ़ा दी होए सल्लल्लाहु अलैहि वसल्लम ए मैं नहीं कह रहा ये जग्गां दे पीर अलैहिस्सलातु वस्सलाम खुद फरमा रहे हैं सहाबी आया आके अर्ज करदा हुजूर असां वेखिया बाज़ इलाकियां दे जेड़े चौधरी ने ना उथों दे इलाकियां दे जेड़े हुक्मरान ने उन्हां नूं असां वेखिया कि उन्हां दी जेड़ी राया है उन्हां दी जेड़ी अवाम है अपने चौधरियां नूं अपने जानशीनां नूं सजदे कर दिए हुजूर पूरी कायनात दे अंदर तुहाडे तो अफजल सानू बंदा नहीं मिलिया पूरी कायनात दे अंदर तुहाडे तो अफजल सानू कोई शख्स नहीं मिलदा हुजूर साडा दिल करदा है कि असी तुहानू सजदा करिए असी तुहानू सजदा करिए ते जग्गां दे पीर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने मेरे सहाबियों अगर सजदा करना अल्लाह दे अलावा सजदा करना किसी होर नू जायज़ हुंदा ते मैं सब तो पहला बीवी नू कम करदा कि अपने खामद नू सजदा करया करे वाह ताउल्ला शाह बुखारी रहमतुल्लाह अलैह अल्लाह बुखारी साहब दी कबर ते करोड़ा रहमतां दे नज़ूल फरमांदे ने कि जदों मैं आमिना ते लाल अलैहिस्सलातु वस्सलाम दी बढ़ाई वेना उन्हां दा मुकाम वेखदा वां आका अलैहिस्सलातु वस्सलाम दी शान वेखदा वां आका अलैहिस्सलातु वस्सलाम दा एहतराम वेखदा वां ते दिल करदा है बुखारी इस नबी दे कदमां च सजदे पै जा लेकिन जदों मैं ये वेखदा वां कि एडी उच्ची शान वाला एडे उच्चे मुकाम वाला एडे उच्चे इस अजमत वाला नबी भी कल्ले अरशां वाले रब दे सामने सजदा करदा है अल्लाह अकबर अल्लाह अल्लाह कायनात दे लोगों
ایتھے اللہ ذوالجلال والاکرام اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں. اللہ ذوالجلال فرما دے نے کل ان صلاتی میری نماز کی دے لئی اللہ رب العالمین واسطے ونسکی ومحیایا ومماتی میری قربانی کی دے لئی میری زندگی کی دے لئی میری موت کی دے لئی للہ رب العالمین اللہ رب العالمین دی ذات واسطے. اللہ اکبر اللہ اللہ. قربانی دا جانور خریدنا ہے تے بے عیب خریدنا ہے. دھیان کرنا ہے کہ وہ قربانی دا جانور لتوں معذور نہ ہوئے اکھوں معذور نہ ہوئے کان نہ کٹیا ہوئے اندہ بالکل لاغر تے کمزور جسم نہ ہوئے. اس طرح دا قربانی دا جانور لے کے ہونا ہے. ایتھے ایک اور گل نہ سمجھیے. قربانی دا جانور بکرا ہوئے چھترا ہوئے اونٹ ہوئے گائے ہوئے تے ایک عیب ایک بھی عیب ہوئے تے اللہ دے رستے دے اندر قبول بولو نہیں. ایک عیب یا لتوں لنگڑا ہوئے یا اکھوں کانا ہوئے یا بالکل لاغر تے کمزور ہوئے. لاغر اور کمزور ہونا بھی ایک عیب ہے نا. بالکل لاغر اور کمزور ہوئے ایک عیب بھی ہوئے تے اللہ نو قابل قبول نہیں. تے یہی جانور اپنی زبان حال دے اندر بول کے آندے ہونگے او کرن والیا قربانی کرن والیا میرے اندر ایک عیب ہوئے تے انہوں قبول نہیں. ذرا اپنے بھی سینے دے اندر چھاتی مار کنے کے عیب لئی پھردا ہے. وہ کوئی عیب نہیں جڑا ساڈے اندر نہیں پایا جاندا. وہ کوئی کمی اور کوئی کوتاہی ایسی نہیں جڑی ساڈے اندر نہیں پائی جاندی. دعا ہے اللہ تعالیٰ ساڈے سارے اندی کمیاں کوتاہیاں دور فرمائے. اللہ کو اکبر اللہ اللہ. تے ہن بعض کہندے نے کہ جی نا کاروبار دے اندر مندہ بڑا ہے. کاروبار دے اندر مندہ بڑا ہے تے انہوں پتہ ہے نا کہ میرے مہینے بعد یا 10-15 دنوں بعد میرے پیسے آ جانے نے. اس بندے نو چاہیے ہے کہ پیسے ادھار پکڑ کے نا قربانی کر لے لیکن قربانی مس نہ کرے. اگر ہاں ایک بالفرض مجبوری بن جاندی ہے بندے کو اتنی گنجائش نہیں نکلتی کہ وہ قربانی کر سکتا ہے تو قربانی نہ کرے. اے ویکھنا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے کول نا ایک صحابی آیا آ کے عرض کردا ہے حضور میرے کول ایک بکری ہے اسیر دی بکری. یعنی کہ اسیر دی بکری تو مراد اے وے کہ او دا مالک کوئی ہور ہے اونوں سامبن میں دیاں وا. حضور مالک کوئی ہور ہے اونوں سامبن میں دیاں وا کہ او دے وچوں جیڑی نسل پیدا ہوئے گی نا اس نسل دے وچوں ادھی ساڈی ہوئے گی. اگر دو اللہ نے ایک جوڑا دیتا ہے نا ایک بکرا او لے جائے گا ایک بکرا میں لے جائے گا لیکن بکری دا مالک وہی رہے گا. تے حضور میرے کو نا اسیر دی بکری ہے تے تسی مینوں اجازت دو میں قربانی کر لواں. تے آقا علیہ السلام فرماندے نے نہیں تو انہوں قربانی نہیں کر سکتے تیرے کو امانت پئی ہے. ہاں تو اس طرح کر کہ ذوالحج دا چاند نظر آن تو پہلا نا اپنے بال بھی کٹوا لے اپنی حجامت بھی ٹھیک کروا لے اور اپنے ناخن بھی کٹوا لے. اور 10 ذوالحج جس دن لوگ قربانی کرتے ہیں نا عید الاضحیٰ دی نماز پڑھ کے جا کے لوگ اپنے جانوراں دے گلیاں تے چھری چلا کے اللہ دی رضا واسطے اللہ دے رستے دے اندر اپنے جانوراں نو قربان کرتے ہیں. تو جا کے اپنی حجامت کروا لیں اور جا کے اپنے ناخن تراش لیں اللہ تینوں برابر دا اجر عطا فرما دے. اللہ اکبر اللہ اللہ. جس بندے کو گنجائش نہیں ہوئے نہ سمجھے کہ میں اس اجر تو محروم ہو جاؤں گا. آقا علیہ السلام نے نا ایدہ حل دسیا ہے کہ تسی 10 یکم ذوالحج دا چند نظر آن تو پہلو اپنی حجامت بھی ٹھیک کروا لینی ہے اور اپنے ناخن وغیرہ بھی کٹ لینے نے. پھر انہاں 10 دنوں دے اندر اپنی حجامت نو بالکل نہیں چھیڑنا اپنی جسم دے اوپروں کوئی بال نہیں اتارنا کوئی ناخن نہیں کٹنا. جدو عید الاضحیٰ دی نماز ادا کر کے جائیں گا نا گھر دے اندر اوتھے جا کے اپنے ناخن بھی کٹ لیں اوتھے جا کے اپنی حجامت بھی ٹھیک کر لیں.
اے کم تو کر لے اللہ تینوں پوری قربانی دا اجر عطا فرما دیں گے. اللہ اکبر اللہ اللہ. تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اصل قربانی ہے کی ہے. آقا فرماندے نے سنت ابیکم ابراہیم، اے میرے باپ ابراہیم علیہ الصلوۃ والسلام دی سنت، اے میرے باپ ابراہیم علیہ الصلوۃ والسلام دی سنت نا. اللہ اکبر اللہ اللہ. جناب خلیل اللہ علیہ الصلوۃ والسلام اپنے بیٹے انج اللہ دا قرآن گواہیاں دے رہے ہیں نا. اللہ کو دعاواں کیتیاں نے. اللہ سونیا وڈیری عمر ہو گئی ہے، اللہ سونیا اولاد کوئی نہیں. اللہ ذوالجلال اپنے قرآن دے اندر نقشہ کھینچ دینے. اللہ فرمان دینے فبشرناہ بغلام حلیم. اسی ابراہیم علیہ الصلوۃ والسلام نو ایک بیٹے دی بشارت سنا دیتی ہے نا. اللہ اکبر اللہ اللہ. ایک دن نا حضرت خلیل اللہ علیہ الصلوۃ والسلام انج ستے نے تے اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہے ہیں نا. اللہ نے انج پورا نقشہ کھینچیا ہے. اللہ ذوالجلال فرماندے نے فلما بلغ معه السعي قال یا بني انی ارى في المنام انی اذبحك فانظر ماذا ترى قال یا ابت افعل ما تؤمر قال یا ابت افعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین. حضرت خلیل اللہ علیہ الصلوۃ والسلام فرماندے نے بیٹا اسماعیل میں خواب دے اندر ویکھیا ہے، میں تینوں اللہ دے رستے دے اندر قربان کر رہا وا، میں تیری گردن تے چھری چلا رہا وا. اللہ اکبر اللہ اللہ. واہ اسماعیل میں تیری عظمت تو قربان جاواں. حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے نہیں کیا ابا جی کوئی عقل والی گل کرو، کوئی باپ بھی اپنے بیٹے دی گردن تے چھری چلاندا ہے؟ اے کس طرح دیاں گلاں کر رہے ہو؟ حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام فرماندے نے قال یا ابت افعل ما تؤمر. اے ابا جی اگر اللہ دی رضا، اللہ دا حکم ہے، اللہ دا آرڈر ہے، اللہ دی رضا اسی اندر ہے، میں تیار ہاں. ستجدنی انشاءاللہ من الصابرین. مینوں تسا صبر کرنے والیاں وچوں پاؤ گے. اللہ اکبر اللہ اللہ. دعا کرو اللہ ساڈے ساریاں دی اولاداں نوں اسماعیل جیسا بنا دے. ہیں وہ ایک ہوئے پاویں ایک ہووے اسماعیل جیسا. اپنے باپ نو جواب نہیں دیتا، سوچیا نہیں سمجھیا نہیں کہ میرے ابا جی کی کہہ رہے ہیں. فوراً کہندے نے قال یا ابت افعل ما تؤمر. ابا جی کر لو جو کچھ کرنا ہے. ستجدنی انشاءاللہ من الصابرین. مینوں تسی صبر کرنے والیاں وچوں پاؤ گے. اللہ اکبر اللہ اللہ. حضرت ابراہیم علیہ السلام اس طرح حضرت اسماعیل علیہ السلام نو لے کے نہ کرو اس طرح نکل پے. تے سیدنا حضرت خلیل اللہ علیہ السلام چلدیاں رستے دے اندر ایک جگہ تے شیطان آیا. شیطان انسانی شکل دے اندر آندا ہے. آ کے آندا ہے کہ اسماعیل کدھر ہے؟ آندا ہے جی پتہ نہیں ابا جی نو پتہ ہے کتھے لے کے چلے ہیں. اچھا ابراہیم کدھر جا رہے ہو؟ جی کام جا رہے ہیں. ذبح کرن جا رہے ہو اسماعیل نو؟ ہاں جی اللہ دا آرڈر ہویا، اللہ دا حکم ہویا. اچھا حضرت ابراہیم علیہ السلام اوے اسماعیل، شیطان حضرت اسماعیل نو پٹیاں پڑھا رہا ہے. اوے اسماعیل تیرا باپ تینوں ذبح کرن جا رہا ہے، تینوں تیرے گلے تے چھری چلان جا رہا ہے. اچھا حضرت ابراہیم علیہ السلام سمجھ گئے. فوراً تعوذ پڑھے، لاہور پڑھیا، شیطان نس گیا. ادھر اس طرح نس کے جا کے نا اما حاجرہ علیہ السلام دے کول گیا. جا کے آندا ہے نی بی بی بھینا اسماعیل کتھے ہی؟ آئے جی وہ اندے ابو ابراہیم لے کے گئے نے باہر. پتہ ہی کتھے لے گئے نے؟
نہیں جی کوئی پتہ نہیں کتنے لے گئے وہ تو انہوں ذبح کرن چلیا ہے جی اما حاجرہ فرماندی ہیں نہیں اس طرح نہیں ہو سکتا اس طرح نہیں ہو سکتا شیطان اگوں آندا ہے وہ ابراہیم تے آندا مینوں رب دا آرڈر ہویا ہے کہ میں اسماعیل دے گلے تے چھری چلانی ہے واہ اما حاجرہ تیرے حوصلے تو میں قربان جاواں تیری میں شان تو قربان جاواں اما حاجرہ فرماندیاں نے کہ اسماعیل دی کی حیثیت اگر رب دا آرڈر ہے تے اسی پورا ٹبر کٹن واسطے تیار اللہ اکبر اللہ اللہ اسی پورا ٹبر ہی پوری فیملی اسی اللہ دے رستے دے اندر قربان ہونے واسطے تیار ہاں اللہ اکبر اللہ اللہ تے حضرت ہے نا حضرت ابراہیم علیہ السلام اس طرح چلتے جا رہے ہیں اے جدوں مینا تو حاجی واپس ہوندے نے نا جمرات تے ہوندے نے تے کینکریاں مار دے نے اوتھے کوئی شیطان وڑیا جنوں کینکریاں مار دے او 3 مقام ایسے نے کہ جتھے اللہ نے نشاندہی قیامت تک بنا چھڑی ہے کہ ایتھے میرے خلیل علیہ السلام نے نو شیطان نے ڈکیا سی میرے خلیل نے انہوں کنکریاں ماریاں سن کہ تہاڈا حج ادو تک قابل قبول نہیں ہو سکتا جدوں تک میرے خلیل دی سنت تے عمل نہیں کر لو گے ان نشان اللہ نے عطا فرمائی انہا مقام اللہ نے عطا فرمایا اللہ کو اکبر اللہ اللہ حضرت ابراہیم علیہ السلام انج چل دے جا رہے نے جدو اس جگہ تے پہنچے نا تے حضرت اسماعیل علیہ السلام اپنے ابا جی دے نال گفتگو کر دے نے اپنے ابا نو وصیتاں کر دے نے بابا جی سمسام رحمت اللہ علیہ بڑی پیاری گل کر دے نے آندے نے پہلی وصیت اسماعیل فرمائی پہلی وصیت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو خلیل الہی ابا جی ذرا چھری نو تیز کر لے آجے تسی کمزور متے وڈے ناکائی ہووے تکلیف میرے تائیں دوسری وصیت بن لو لتاں باواں میریاں دوسری وصیت بن لو لتاں باواں میریاں زبا دے ویلے تڑفاں چار چوفیریاں اللہ کو اکبر اللہ اللہ تے خون دے پہ جائے اتے چادراں تیریاں ہواں بے ادباں بچوں نائی تے تواڈے ہتھوں تے تیسری وصیت تواڈی عمر وڈیریا تیسری وصیت تواڈی عمر وڈیریا تواڈے ہتھوں موت اج آ جانی میریا تے صبر کمایو رکھیو وڈی دلیریا صبر بغیر چارہ نائی اللہ اکبر اللہ اللہ چوتھی وصیت میری چوتھی وصیت میری بھول نہیں جاونا میرا سلام میری ماں نو پہنچاونا ابا جی میری وصیت بھول نہ جایا جے میری اماں نو میرا سلام پہنچایا جے ماں نو آکھیا جے اسماعیل آندا سی میں تے تہاڈیاں شفقتاں دا کوئی مول نہیں دے سکیا میں تے تہاڈیاں محبتاں دا کوئی مول نہیں دے سکیا ہوئے اولاداں والے ہو جان دے ہو نا ماپیاں دے نال اولاداں نو کنیاں محبتاں ہویا کر دیاں نے انج ماپیاں نو بھی اپنی اولاداں دے نال کنیاں محبتاں ہوندیاں نے نا اللہ اکبر اللہ اللہ تے پنجویں وصیت حضرت کرم کماویو لہو پنا کرتا میری ماں نو پہنچاویو کریو تلقین صبر کرے او اللہ واسطے کریو تلقین صبر کرے او اللہ واسطے صبر بغیر چارہ نائی تے چھویں جو میرے ساتھی میرے نال کھیل دے تے
تے چھویں جو میرے ساتھی میرے نال کھیل دے پھر دے ساسی جی میں پھل رویل دے ابا جی میرے ساتھیاں نو سیڈ تے لے کے جا کے نا میرا پیغام دے دیا جے کہ جی میں کھیل دے ہتھاں دے وچ ہاتھ پا کے ساڈے گھر آیا کر دے سو ہنج دوبارہ نہ آیا جے جدو ماں ہاجرہ نو اسماعیل نظر نہیں آئے گا تے ماں دے کلیجے تے چھریاں چل جان گیاں ماں دے کلیجے تے آریاں چل جان گیاں اللہ اکبر اللہ اللہ تے چھویں جو میرے ساتھی میرے نال کھیل دے پھر دے سی اسی جی میں پھل رویل دے ہن اون نہ ساڈے کر کھیل دے تکلیف ہوئے گی امی تائی اللہ اکبر اللہ اللہ پروانیوں قرآن دیو قربانی کرنا بھی بڑا معنی رکھ دے قربان ہونا بھی بڑا معنی رکھ دے اللہ اکبر اللہ اللہ سید حضرت ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے پیارے بیٹے اسماعیل علیہ السلام نو انج زمین تے لٹایا نا حضرت اسماعیل فرماندے نے ابا جان ذرا کس کے میریاں لتاں باواں بن لو نا اپنی اکھاں دے اوپر پٹی بن لو نا کتے اس طرح نہ ہوئے کہ تسی میرے گلے تے چھری چلان لگو تے تہاڈی نظر میرے ننے چہرے تے پہ جائے تے باپ دی شفقت باپ دا پیار غالب آ جائے اللہ دی رضا دے اندر فرق پہ جائے نا ہے ابا جان اس طرح نہ ہوئے کہ اللہ راضی اللہ کتے ناراض نہ ہو جائے اللہ فرمان دے رہے او میرے خلیل علیہ السلام اب آزوں دیے میرے خلیل جی رب جلیل وَنَادَيْنَاهُ اَيَّا إِبْرَاهِيمَ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا اے میرے خلیل علیہ السلام بس کر دیو قد صدقت الرؤیا تساں تے خواب بھی سچے کر کے وکھا چھڑے نے اللہ اکبر اللہ فرمایا تساں دا خواب بھی سچے کر کے وکھا چھڑے نے پروانے قرآن دے قربانی کرنا بھی بڑی ہمت والا کام ہے اور قربان ہونے والا اس تو بڑا معنی رکھدا ہے اور قربانی کرنا اندے واسطے بڑی جرت اور بڑے دل دا ہونا ضروری ہے دعا ہے اللہ کرے ساڈیاں قربانیاں اللہ حالانکہ چونکہ اس معیار دیاں نہیں لیکن اللہ اپنی رحمت دے نال ساڈیاں قربانیاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین.